ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا باجی، اک منٹ سائیڈ تے۔ نہیں ہونے دیتے۔ کی گل ہوئی؟ ان کا منگتا۔ باجی، سائیڈ تے۔ باجی، راہ۔ ان کا منگتا خیر ہے ویرے، کی ہویا؟ منگتا کی ہویا؟ نہیں ہونے دیتے، ان کا منگتا۔ آ باجی، دروازہ بند کر۔ ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے۔ کی حال آ؟ چنگا ویرے۔ ان کا منگتا ہوں جو منگتا۔ سلام علیکم۔ بس ایڈا وی نہ بن۔ باجی، ایہنوں دیو کچھ۔ تسی غریب۔ تسی منگن والے ہو؟ ایہہ غریب آ، منگن والے نہیں اسی۔ اندر تے تسی انج آئے ہو کہ جیویں تسی میرے کزن ہو۔ بھیناں بھراواں کزن ہی ہوندے نیں۔ خونی رشتیاں دی کوئی اوقات نہیں، سب انسانیت دے رشتے نیں تے تیرے چوں انسانیت دی دیوی دکھدی اے سانوں۔ ایہہ منگن والا اے تے میں تے صرف ایہدے کول لین والا۔ تے توں ایہنوں منگاؤن والا۔ ایہہ جی منگن والے تے سارے ہی نیں۔ ہاں۔ رب کول منگدے آں، ولیاں پیغمبراں کول منگدے آں۔ منگنا وی رب کولوں ہی چاہیدا۔ ہاں۔ اس توں وڈا دین والا ہور کون آ؟ ایہہ اللہ نے وسیلے بنائے نیں باجی۔ ہاں۔ جیویں توں وسیلہ بنی اے۔ ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو چپ، گیڑا مک گیا۔ تسی بھیک منگن والے ہو، توں تے اوہنوں انجوائے انج کراؤن ڈیا وا کہ جیویں اوہ دل دا مریض آ تے اوہنوں توں پارک چ لے کے نکلے آ۔ نہ باجی، نہ، دل دا مریض نہ کہہ۔ اسی بھیک منگن والے نہیں، اسی تے اپنا مدد لین آئے آں۔ سانوں خواباں چ آ کے ساڈے توں وڈے منگتے نے دسیا اے۔ ہاں۔ کہ باجی بہت سوہنی اے تے بڑی نیک اے، اوہ تہانوں کچھ نہ کچھ خیر پائے گی۔ ہاں ہاں، کیوں نہیں، کیوں نہیں۔ میں کہیا گل سنو۔ ہاں جی۔ گل سن، آئیو ذرا۔ ہاں جی۔ باجی، اسی تہاڈے کول منگن آئے، تسی ساڈے توں وڈا منگتا کڈھ لیا۔ اوئے، اک منٹ۔ ایہہ بھائی نا تہاڈا؟ ہاں، نہیں نہیں، بھائی کی ہو گیا؟ صبر کر، کہ کون اے، ایہناں نوں کدھر واڑیا؟ ساڈا نہیں پتا۔ نہیں۔ ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے۔ بہت دکھی اے۔ ہیں؟ بہت دکھی اے۔ آ مینوں بہتا دکھی لگن ڈیا، بہتا زور لاؤن ڈیا وا۔ دیو، کوئی 10-20 دیو ایہناں نوں۔ اچھا اچھا اچھا، منگن، سدھی طرح کہو منگن والے آئے آ۔ آ لو پھڑو، چلو جاؤ، چلو نکلو ایتھوں۔ ہاں۔ ہور پانی شانی پلاواں تہانوں ویرے؟ باجی، پانی تے کی پلانا توں؟ جڈی تیری وڈی شخصیت اے، جڈا اللہ نے تینوں مقام دتا، جڈا گھر دتا تینوں۔ جڈا گھر دتا۔ تسی کھوہنا وا ساڈے کولوں؟ رب نے دتا تہانوں، پیسے دے تے جاؤ۔ بھائی، تسی سانوں لگدا ہلے واقف نہیں۔ ہاں۔ تسی 20-30 پھڑا تے۔ ہاں۔ او تینوں پتا اے باجی، ہاں جی۔ جڈا تیرے نور آ، لگدا نماز تے پڑھدی ہوئے۔ ہاں جی، میں پنج وقت دی نماز پڑھنی۔ ایہی سانوں پتا سی کہ رب اپنے اس بندیاں نوں دیندا جیہڑے دینا جاندے نیں۔ ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے۔ 50 دیو، 50 دیو۔ ہیں؟ دے دو، 50 دے دو۔ کوئی نہیں۔ اللہ دی راہ تے دینے چاہیدے۔ چلو ٹھیک آ، دینے چاہیدے ہن، بس ٹھیک آ، ہن نکلو۔ ہور وی بڑے کم۔ ایہناں دیاں آ جیہڑے غریب، مسکین، مجبور ہوندے نیں نا منگن والے، ایہناں دیاں بڑیاں دعاواں لگدیاں جانو۔ ہاں جی۔ ایہناں دیاں دعاواں لینیاں چاہیدیاں۔ ایہہ جی لگدی آ۔ ہاں۔ تسی باجی۔ ہاں جی۔ پچھلے روزے پورے رکھے آ؟ ہاں، میں روزہ کوئی وی نہیں چھڈدی، میں سارے روزے رکھدی۔ میں دیکھدا رہیا کہ تسی ہر غریب نوں 100-100 روپیہ دتا سی۔ ہاں، دتا سی۔ تے باجی، ان کا منگتا ہوں جو منگتا۔ 100 دیو، 100۔ اک منٹ بھا جی، میں 100 دین لگا۔ ہاں، منگتا بعد چوں کریو، ہاں۔ دے دو، دے دو، 100 دے دو، کوئی گل نہیں۔ ایہناں دیاں نا مجبوراں دیاں دعاواں لینیاں چاہیدیاں۔ بس دعاواں 250 دیاں بتھیریاں، 117 روپیے دیاں، ٹھیک آ۔ ہاں۔ ان کا منگتا۔ بس، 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 صبر کر لے۔ ہاں جی۔ تیریاں اکھاں چوں نظر آ رہیا، تیرے متھے دے لیکھاں توں نظر آ رہیا کہ توں غنی عورت ایں، توں ہر غریب دی مدد کیتی اے۔ او میرا سوہنا رب تینوں بہت زیادہ دے گا، مینوں پتہ اے باجی۔ جانو، بیان اوہدا 1000 والا دے دیو۔ ہیں؟ بیان اوہدا ہن 1000 والا دے دیو، کوئی گل نئیں۔ ہاں، دے دیو۔ 1100 ای دے دے۔ ہیں؟ 1100۔ ختم دواؤنا تسیں 11ویں دے ناں دا؟ کی گل آ؟ ہاں، 11ویں دے ناں دا 1100۔ آہ لے۔ ان کا ہن تسیں جاؤ نا۔ اوئے، اک منٹ صبر کرو، جے تسیں ادھا کو گھنٹہ رہ گئے نا، تے جیہڑے جیب چ ہیگے اوہ وی نکل جانے۔ چلو۔ ہاں۔ باجی۔ ہاں۔ ہاں۔ ماشاءاللہ، تیرا رنگ روپ، ساڈیاں تے دعاواں ای نیں کہ اللہ تینوں اینا کو دوے کہ توں رکھ رکھ بھلیں۔ ایہناں دا بیان ہن کٹ کھان والا، اوہ وی ذرا شروع ہو۔ ہاں۔ کی کہی جاندے او؟ تہانوں بھاویں نا تسیں، تہانوں بس تہانوں پیسے دے دتے اوہناں، ٹھیک آ، ہن تہانوں 20 دتے، تہانوں 50 دتا، تہانوں 100 دتا، اوس توں بعد اوہ جانو نوں کہیا 1000 دے دیو، اوہنے 1000 وی دے دتا۔ تسیں اگوں بیان ودھائی جا رہے او، بس کر دیو۔ منگن والے اینا ای ہوندا وا کہ ہن مطلب کی دے دئیے؟ اندروں تہانوں مطلب کہ اپنے سونے دیاں والیاں چک کے دے دیواں، کڑے دے دیواں تہانوں چک کے؟ ایہہ میں تینوں دس تا۔ ہاں۔ فضول عورت اے۔ اوئے، اک منٹ، فضول عورت دے پیسے دے، چلو نکلو ایتھوں۔ کی گل اے؟ تمیز کر۔ او تمیز ہن تے نا۔ او تہانوں پتہ ای نئیں کسے منگن والے the respect کی ہوندی اے۔ او کی رسپیکٹ، استاد؟ کیہڑیاں توں گلاں کرن ڈئی ایں؟ او تیز عورت اے، محلے دیاں کمیٹیاں کھان والی اے۔ اوئے، کی کہی جاندا؟ ایدھر آ۔ جدوں تینوں پیسے، او تینوں کدوں، جدوں تینوں پیسے دین ڈئے سی، اودوں توں چنگا بھلا سی۔ ہن تینوں کہیا جا توں اگوں گل سن اوئے، تمیز نال۔ تینوں نئیں پتہ میں کون آں؟ روپیہ 5000 دیو، نئیں تے چھلاں گا بہت تہانوں میں۔ چھلاں گا توں؟ ہتھ چ چھری پھڑی، اسیں آلو آں جیہڑا سانوں چھل دینا؟ اوئے، جگتاں نہ کر۔ ایہہ پھپھڑ پٹن۔ سیانے صحیح کہندے، غریب دا بھلا نئیں کرنا چاہیدا۔ نئیں بھلا کرنا چاہیدا۔ دور نئیں ہے بھلا کرن والا۔ او تیتھوں بہتا امیر آں، فارچونر ساڈے کول اے، توں کہنی غریب دا بھلا۔ اوئے، اوئے، ایدھر چل۔ ماراں گا چپیڑاں، 5000 دیو۔ ایہہ ویرے، اک منٹ گل سنیں۔ ہاں۔ ایہہ سارا دن منگدے او تے شام نوں کنے کو پیسے اکٹھے کر لیندے او؟ جے ایہدے ورگے کھچ نہ نا لبھن، ہاں، تے 25-30 ہزار روپیہ دوواں نوں آ جاندا۔ رات تک؟ ہاں جی۔ اٹھیو چاچا ذرا۔ ایہنوں کاہدے؟ اوئے، اوہدی تاں لت ٹٹی، اوہنے کتھوں اٹھنا؟ اٹھیں تے سہی چاچا، اٹھیں تے سہی۔ اوئے، ایہنوں پھڑ کے، ایہنوں پھڑ۔ چاچا، اٹھیں ذرا۔ کی گل آ؟ اک منٹ، اک منٹ۔ اٹھانا۔ اٹھ جا، اٹھ جا، اٹھ جا۔ اٹھانا۔ اٹھ جا۔ ایہنوں کتے ہسپتال دے سٹریچر تے بہاؤ جا کے۔ جانو۔ ہاں جی۔ دل کا مانگتا۔ اوئے، اک منٹ، اٹھ، رب دا۔ اٹھ۔ بہاؤ ایہنوں۔ او چلو بھائی، بہہ ایتھے۔ بھلا چاہ رہی اے۔ بہہ۔ چلو، تہانوں پیسے دے دتے آ ہن۔ ہاں۔ چلو نکلو ایتھوں۔ 5000 دے۔ او کاہدا پنج؟ مینوں پھڑا کے گیا 5000 روپیہ۔ دے، توں چپلاں کیوں مار، اے پنج۔ اوئے یار۔ تیرے جھاٹے پڑے گا۔ اوئے، تیری تے زبان نئیں سی کم رہی۔ اوئے، پنج۔ اوئے، پنج دے۔ مینوں پہلے لگدا سی ایہہ بندے کوئی خطرناک ای آ۔ توں ای گھر دے وچ وڑے آ جیہڑے دوویں منگن آئے۔ میں نئیں وڑے، جانو، میں نئیں وڑے۔ آہ میں بوہا کھولیا وا تے آہ دوویں جنے مینوں کہندے سائیڈ تے ہو۔ میں کہیا خیر آ، کیوں سائیڈ تے کرن ڈئے آ؟ تے ریڑھی گھما کے اندر ای لے آئے۔ ایہناں نوں اوتھوں 100-50 دے کے گھلا دینا سی، کدھر چلنا اے؟ کیہڑا 100-50؟ اوئے، اک منٹ، اوئے، اٹاں، اوئے، آہ دے، اوئے، گھوتی پین ڈئے، ایہہ منگل بدمعاش اے۔ او 5000 دے۔ آہ پنج پھڑا کے گئے سانوں۔ میں 5000 روپیہ دے۔ کاہدا تینوں 5000 روپیہ دئیے؟ اوئے، جدوں اسیں آئیے، 5000۔ اوئے، اک منٹ، او کتھے آ ملازم، اوہناں نوں بلا، اٹاں مارن ڈئے اگوں۔ ایہہ، چلو نکلو ایتھوں۔ اوئے، ہو ہو نہ کر، دروازہ کوئی گیٹ کھول، ایہناں نوں گھلیے۔ اوئے، کوئی کراٹے نہ کھیڈو، چل۔ اوئے، اٹ چھڈ اوئے۔ اک منٹ ٹھہرو۔ لڑنا تسیں؟ لڑنا کاہدے؟ اونی دیر تک لڑو، میں دیہاڑی لا کے آئی۔ اوئے، اک منٹ، دیہاڑی توں کتھے چلی ایں؟ توں کتھے چلی ایں؟ ایہناں نوں باہر کڈھ ایتھوں گھروں۔ اوئے، میری گڈی ریورس کر کے۔ نشے لے کے منگن آ۔ او تمیز کر۔ او تمیز تے نہ کاہدے لئی کراں، رشتے دار آ؟ 5000 روپیہ۔ کتے ورگا منہ نہ بنا اے۔ اک منٹ ٹھہرو۔ کنے چاہیدے ویرے؟ 5000۔ 5000 روپیہ؟ ہاں۔ میں لے کے آؤنی۔ گل تے سن۔ میں آؤنی۔ اوہنوں کاہدے لئی؟ رشتے دار، بھین آ تیری، گل تے سن، اتوں منگن والا۔ ہیں؟ تمیز نال، تمیز نال جاؤ ایتھوں۔ او کدھر؟ یار، ایہہ کدے سکون نال بیٹھا۔ کاہدے تینوں پیسے دئیے، توں پھڑائے آ؟ کی اے؟ کی اے؟ چلو پھڑو۔ کی اے؟ پھڑو ایہناں نوں، پھڑو، پھڑو، پھڑو ایہناں نوں۔ اوئے۔ لے جانو۔ ہاں۔ 1250 دتا۔ ہاں جی۔ 7500 دی ریڑھی ایتھے چھڈ گئے۔ فائدہ ای آ نا اپنا۔ ہاں، اس گلوں توں سیانی اے۔ اگلا سیزن ساڈا، بہوو۔ او کاہدا سیزن اے؟ کی ہویا؟ او بس ٹھیک آ، ہن ریڑھی نئیں دینی۔ او یاد کیتا وا نا؟ کی؟ ان کا منگتا۔ اوئے، اک منٹ۔